قرآن پیا پڑھدا ادھر جاندا تے پڑھدا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین ادھر جاندا تے پڑھدا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی الحمدللہ وحدہ تھوڑی جی کو والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کیوں نہ ہو اسلام ممتاز دنیا بھر کے دینوں میں ایک جگہ تے چھڑ دیا جے کیوں نہ ہو اسلام ممتاز دنیا بھر کے دینوں میں وہاں مذہب کتابوں میں یہاں قرآن سینوں میں سامعین محترم اج دا اے عظیم الشان پروگرام جدی اندر خصوصی خطاب میرے تو متصل بعد انشاءاللہ خطیب اسلام حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ تعالی دا ہون والا انہاں دی مسجد دے اندر تشریف آوری تک انشاءاللہ میں اپنی بات جاری رکھاں گا احباب محبت پیار دے نال تشریف رکھو اللہ ساڈا اس دینی محفل دے اندر پروگرام دے اندر بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے سارے کہہ دیو آمین سارے کہہ دیو آمین آمین میرے نظریے دے مطابق کوئی بھی جھگڑے والی نہیں جھگڑے لوکاں نے پائے نے اے تے بالکل ہی جھگڑے والی نہیں اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور میں انشاءاللہ اس مختصر وقت دے اندر کوشش کراں گا کہ اللہ دا قرآن پڑھا قرآن دیا چند آیات تسا احباب دی پیش خدمت کرا تے قرآن سن کے اپنی محبت دا اپنے پیار دا ثبوت دینا سبحان اللہ کہہ کے اللہ دی تعریف کر کے مینوں راضی کرن واسطے نہیں بلکہ اللہ دی رضا واسطے ہر کسی دی طرفوں محبت پیار دے نال آواز ہونی چاہیے اور جدو میری زبان تے میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد الرسول اللہ جتنا مجمع اونی آواز نہیں محبت نال کہو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے تو کوئی زبان خاموش نہ رہے اپنی محبت نال نبی پاک تے درود پڑھنا حضرات جڑا میں مقام تسا احباب دے سامنے تلاوت کیتا ذرا غور فرمانا اللہ خالق و مالک نے انسان نو دو چیزاں دا مجموعہ بنایا ایک جسم اور ایک روح جسم زمین تو مٹی تو بنایا اور دی خوراک دا انتظام بھی مٹی تو فرمایا تے جڑی روح ہے روح اللہ نے آسمانہ تو نازل فرمائی ہے
اور ایدی غذا بھی اللہ نے آسمانہ تو نازل فرمائی ہے۔ بات میری اپنی نہیں، بات قرآن دی ہے، قرآن دی زبانی سن لو۔ اللہ نے انسان دے، مومن دے، مسلمان دے روح دی غذا اپنے قرآن نو بنایا۔ کئی لوگ آندے نے لو جی موسیقی روح دی غذا ہے، میں کیا ٹھیک ہے، ادھر میرے وال ویکھو ذرا، لوگ آندے جاندے رہن گے تے میرے وال دھیان رکھنا ہے۔ میں کیا ٹھیک ہے، میں من لینا کہ موسیقی، میرے وال دیکھو ذرا، میرے وال دھیان کرو، موسیقی میں کیا من لینا کہ موسیقی بھی روح دی غذا ہے، لیکن کس روح دی غذا موسیقی ہے؟ گندے، ناپاک، نجس روح دی غذا موسیقی ہے۔ تے جڑا پاکیزہ دل ہے تے پاکیزہ انسان ہے تے پاکیزہ روح ہے، او دی غذا موسیقی نہیں، او دی غذا بولو کی ہے؟ سارے بولو، سارے بولو، سارے نہیں بولے۔ او دی روح دی غذا کی ہے؟ قرآن۔ قرآن کی ہے؟ اللہ دے ویکھو نا، قرآن دا پہلے تھوڑا جا تعارف کر لئیے۔ کوئی کسے کول مہمان جاندا ہے تے پہلے تھوڑی جی کو کم کرو، کوئی کسے کول مہمان جاندا ہے تے پہلے اپنا تعارف کرواندا ہے تے اللہ دے کولوں قرآن آیا مہمان بن کے تے دا تعارف کرنا ہے تے اللہ کولوں ہی پوچھ لینے آ قرآن دا تعارف کی ہے تے قرآن اپنا تعارف آپ کرواندا ہے۔ پہلی بات کہ قرآن آیا کس جگہ تے وے، کس جگہ تے اللہ نے نازل فرمایا، قرآن دی زبانی سن لو۔ آواز ہوندی ہے، اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان کر دیو دنیا والیاں نو سمجھا دیو لو قرآن دے الفاظ سنے آ جائیں۔ اہل حدیث دی مسجد چے آئے ہو، اہل حدیث دی محفل چے آئے ہو، ساڈا نظریہ میرا تے مسلک کی قرآن ہے، میری تے دعوتی کو بار بار چھیڑ چھاڑ نہ کرو، ایک جگہ تے رہ، میرا مسلک کی ہے، میرا منہجی رب دا قرآن ہے تے نبی دا فرمان ہے، اے دے بار اسی گل کرن دے عادی نہیں تے دے بار میں گل کرنی نہیں، میں قرآن دی گل کرنی ہے تے نبی دے فرمان دی گل کرنی ہے۔ قرآن کیڑی جگہ تے آیا؟ اللہ فرما دے میں وتین، کہو سارے آنکھوں گے تے جلدی جلدی میں اگے چلاں گا تے گل ختم کراں گا نا۔ اللہ فرما دے میں وتین، اور میں تو انو نہ ویندا ہوا رب تے ویندا جے تے جڑا رب نو حاضر ناظر سمجھدا ہے نا او اللہ نو راضی کرن واسطے آکھے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ قرآن کتے آیا؟ مکے مدینے اندر۔ اللہ جی قرآن انہا جگہ تے آیا، اور کتے قرآن آیا؟ اللہ فرما دینے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ جنی محبت میں پڑھنا، کاش کدی اونی محبت نہ تسی سنو تے لہلہا جاؤ، کھل کھلا جاؤ۔ او جے قرآن تے نہیں بولنا تے پھر قوالیاں تے کہنا جے، او بھی لوگ نے جڑے قوالیاں تے سر مار دے نے تے تسی قرآن تے ہی کیا چھڈو۔ اللہ دے نیک مکے اندر مدینے اندر اللہ نے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ جی قرآن آیا کیڑے مہینے اندر؟ اللہ فرما دے میں شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ رمضان دے مہینے اندر اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ جی رات کیڑی وچ آیا؟ فرمایا انا انزلناہ فی لیلۃ مبارکۃ۔ او اج تے لوکی لیلۃ القدر دی فضیلت چک چک کے شب برات جڑی خود ساختہ کر کے بدعات لوگاں دے اندر پھیلائیاں نے، لیلۃ القدر دی فضیلت چک کے مولوی او شب برات نو
تانوں دئی جاندے نے قرآن تے چلیا کرو حدیث تے چلیا کرو اللہ جی کیڑی رات وچ آیا اللہ فرما دے نے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین اللہ جی اے رات لیلۃ القدر چی آیا اینو نازل کرن والا کون ہے ادھر میرے وہاں دھیان کرو قرآن دی زیارت کر لو اللہ فرما دے نے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ سبحان اللہ جنہوں قرآن نظر آتا ہے نا انہوں اللہ دی عزت دی قسم مل کے کہے اللہ فرما دے نے انہوں نازل کیتا تے رب العالمین نے اللہ جی لے کے کون آیا فرمایا نازل بہ الروح الامین جبریل امین فرشتہ لے کے آیا اللہ نازل کیتے تے کیتا علی قلبک لتکون من المنذرین اپنے محبوب دے سینے تے قرآن اتاریا اللہ قرآن آیا کیڑی زبان وچ فرمایا بلسان عربی مبین اے عربی زبان اندر نازل کیتا ہے کہ ہن اے دے بارے ہی اللہ آندے نے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اساں اس قرآن نو نازل کیتا تے دی حفاظت بھی اساں کرنی ہے میرے بات دھیان کریا جے پروانیو میں تواڈے سینے ٹھارا رب دی رحمت دے نال اللہ نے اپنے نبی نو کئی معجزے عطا فرمائے کہ میرے نبی دا سب تو بڑا معجزہ قرآن ہے نبی تو پہلے بھی جڑے نبی آئے اللہ نے معجزے انہاں نو بھی عطا فرمائے پر جڑا نبی دنیا تے آیا معجزہ ملیا تے جدوں نبی دنیا تو گیا تے معجزہ بھی ختم ہو گیا مثال دے طور تے اللہ نے جناب موسیٰ نو معجزہ عطا فرمایا انج آسا زمین تے سٹ دے سپ بن جاندا تے نبی موسیٰ جدوں دنیا تو گیا معجزہ نال ہی چلا گیا انہاں دے بعد کوئی آسا زمین تے سٹے تے سپ نہیں بننا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام قبر تے کھڑے ہو کے آندے کم باذن اللہ اللہ دے حکم نال کھڑا ہو تے مردہ زندہ ہو جاندا تے اللہ دے نبی عیسیٰ دنیا تو گیا معجزہ نال ہی چلا گیا پر جیڑا معجزہ اللہ نے اپنے محبوب نو عطا فرمایا قرآن آج بھی معجزہ قیامت تک معجزہ رہے گا قیامت تک معجزہ رہے گا تے کیڑا قرآن میرے دے بابا جی کیا گئے آندے نے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دجا سرور دعا جہان جس نو دوویں اے ہاتھ آیا قرآن دی حدیث جس نو دوویں اے ہاتھ آیا انہیں پائیاں سب پلائیا اینا دعاں دا دامن پھڑیا رحمت چڑیا لائیا قرآن رب نے نازل فرمایا تے اللہ دے نے دی حفاظت دا ذمہ بھی میرا ہے میں مضمون کیوں بیان کر رہا اب پیچھے جی اور نیدرلینڈ دی اندر اونا بے ایمانہ گستاخان نے قرآن دی توہین کی تھی میں کیا ٹھیک ہے قرآن ورقیاں دے اندروں کچھ کتابی صورت دی اندروں تے تسی جلا دیو گے پر مسلمانہ دے سینیاں جو قرآن کون کڈے گا را غور کرنا پروانیاں دلی دا چونکے دلی دا
چونکے تے ایک عیسائی پادری اپنی انجیل دی کتاب لے کے آیا تے انہوں نا مثالا چاڑیا جدے نال انہوں اگ نہ لگے تے چونک جے اعلان کر دیتا مسلمانوں آ میں اپنی کتاب لے کے آیا تسی اپنی کتاب لے کے آؤ اگ چے سڑ دینے آ سچی کتاب بچ جائے گی جھوٹی جل جائے گی مسلمان بڑے پریشان ہوئے تے کسی نے دسیا شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ جناب عیسائی پادری اے دعویٰ پیا کردہ تے شاہ صاحب آئے نے میرے وقت کیا جے انج قرآن اپنے سینے نہ لایا قرآن اپنے سینے نہ لایا تے آندے نے عیسائیہ کی آندہ کتاب اپنی سڑ دے ہو میں اپنی کتاب سڑ دینا جھوٹی سڑ جائے گی سچی بچ جائے گی تے شاہ صاحب فرما دینے اور تو تے اپنی کتاب سٹ سکنا میں قرآن نہیں سٹ سکدا میں مر تے سکنا وا پر قرآن دی توہین نہیں کر سکدا چل اینا ہی شوقی تے آجا گھوڑے دا میدان چل ایتھے ہی پیڑ پا لینے آ ایتھے ہی فیصلہ ہو جاندہ انج کر تو اپنی کتاب سینے نہ لا لے میں اپنی کتاب سینے نہ لا لینا تے دوویں اگ چے چھال مار دینے آ جڑا جھوٹا ہوئے گا وہ کتاب سمیت سڑ جائے گا تے سچا بچ جائے گا سچا بچ جائے گا تے عیسائی نس گیا دوڑ گیا تے جاندیا آندہ جے مینوں پتا ہوندا شاہ عبدالعزیز ورگے مسلمان زندہ نے تے میں اپنی کتاب دے نال پورے جسم نو بھی مثالا لا کے آوندا پر قرآن نو جننے بھی مٹان دی کوشش کیتی ہے مٹیا انگریزاں دی جدو حکومت سی نا انگریز یہودی نو ملیا تے کیا لگا مینوں کوئی ایسی گل دس جدے نال میں مسلمانہ تے غالب آ جاواں تے وہ کیا لگا انج کر جنی دیر تک انہاں کول قرآن موجود ہے تو انہاں تے غالب آ سکدا بولو بولو کی ہو گیا جی بولو ماشاءاللہ غالب آ سکدا نہیں اے لگا کوئی گل نہیں میں قرآن مکا دینا قرآن جلاؤ تحریک شروع کی تھی ہر مسجد وچوں ہر مدرسے وچوں ہر گھر دے وچوں قرآن پاک دے نسخے جمع کیتے گیا تے دلی دے چوک دے اندر قرآن پاک نو رکھ کے اگ لگا کے ساڑ دیتا گیا تے جدوں انگریز نے چاہ پورا کر لیا نا کہ میں سارے ہی قرآن جلا دیتے نے تے ایک دن اے انگریز دا وزیر ہے تے چلدا پھردا دلی دا چوک ہے تے چوک دے اندر مرکزی مسجد ہے میرے بات یاد کرو پروانے ہو چوک دے اندر مسجد ہے تے فجر تو بعد دا وقت ہے تے ایک چھوٹا جیا بچہ اکھاں تو نبی نے تے قرآن پیا پڑھدا ہے ایک چھوٹا جہا بچہ اکھا تو میں اب دیکھنا میں کی کہہ رہا قرآن پہ پڑھدا قرآن پہ پڑھدا ادھر جاندہ تے پڑھدا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین ادھر جاندہ تے پڑھدا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی اج سامنے جاندا تے پڑھدا انا آتیناک کوس پڑھ لو بدی نو ڈر کوئی نہیں سارے ہی پڑھ لو انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے انگریز دا وزیر سندا رہیا تے واپس آ کے آندا اوے انگریزا او وڈیا سردارا اسی کدی انہاں تے غالب نہیں آ سکدے او کہن لگا کیوں آندا قرآن دے نسخے تے جلا دیویں گا پر مسلمانہ تے سینیاں چو قرآن کون کڈے گا
ایتھے قرآن تے مسلمانہ دے سینیاں چے محفوظ ہے کہ کیڑی عظیم کتاب ہے. ایک بندہ آیا حضرت طفیل دوسی رضی اللہ تعالی عنہ، یہ اپنے قبیلے دے سردار نے تے مکہ مکرمہ دے اندر تشریف لے آئے عمرے دے ارادے دے نال. تے انہوں مکے دے مشرک ملے کیا لگے عمرہ کر طواف کر جو مرضی کر، پر ایتھے ایک بندہ جدا نام محمد صلی اللہ پروانیوں کہو صلی اللہ علیہ وسلم او دے قریب نہ جائیں. کیا لگا ٹھیک ہے. حضرت طفیل فرما دینے میں طواف پیا کرنا، دیکھنا سامنے ایک بندہ تے سونا جیا چہرہ پڑھدا پیا. تے حضرت طفیل رضی اللہ تعالی عنہ فرما دینے او میں کیا تو سیانا بھی آنا بندہ ہے تے کیوں اینا کافرہ دیاں گلاں چی آ گیا، چل سن دے لے، سنن وچ حرج دے کوئی نہیں. کہہ دینے میں تھوڑا جیا قرآن سنیا، تھوڑا جیا قرآن نبی پاک دے کولو سنیا، میرے نبی نے تلاوت کیتی ہے تے تلاوت کر کے آقا گھر دے اندر چلے گیا. تے حضرت طفیل بھی میرے نبی دے پیچھے پیچھے ٹر دے چلے جا رہے ہیں. تے جگاں دے پی علیہ الصلوۃ والسلام دے گھر دے باہر پہنچے تے آندے نے آقا آندے نے کون ہے بھائی کیویں آیا؟ کیا لگا جی میں طفیل ہاں اپنے قبیلے دا سردار ہاں. تے آقا فرما دے نے کیویں آیا؟ آندا جناب مینوں مکے والیاں نے کہا، میرے بات دھیان کرو، مینوں مکے والیاں نے کہا سی کہ اس شخص دے قریب نہیں جانا، پر میں تواڈی ذات تو تواڈے کولوں قرآن سن لیا تے میں فیصلہ کر لیا اینی سونی کتاب غلط نہیں ہو سکتی، اینی سونی کتاب جھوٹی نہیں ہو سکتی. سونیا مینوں بھی پڑھا دیو اشہد اللہ الہ اور تواڈی تے نہیں لیٹ ٹر گئی، تسی دے پڑھ لو، بولو پڑھو سارے مل کے اشہد اللہ الہ. اجے آواز نہیں آئی، مسجد گونجے مسجد گونجے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. جیڑا بھی آندا ہے جیڑا بھی قرآن سندا ہے میرے نبی دا ہو کے رہ جاندا ہے. حضرت میں اختصار دی طرف لے کے جاواں اوے ایک امام نہ میں تیری ملاقات نہ کراواں. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جناب ایک بادشاہ سی تے بادشاہ کیا لگا کہ جڑا قرآن ہے اے نعوذ باللہ مخلوق ہے. تے مولویاں نو پوچھیا جڑے او تے تنخواہ دار مولوی سن انہوں نے پوچھیا کہ یہ تے مخلوق ہے. وہ کہہ لگے جناب جویں تسی آندی ہو اسی بھی ہو جاندی ہاں مخلوق ہے. پر ایک امام ڈٹ گیا نام امام احمد بن حنبل رحمت اللہ علیہ. تے آندے نے اوے بادشاہ وا اے قرآن مخلوق نہیں، القرآن کلام اللہ. القرآن کلام اللہ. قرآن مخلوق نہیں بلکہ اللہ دا کلام ہے. امام نو کوڑے مارے گا، کوڑے برسائے جا رہے ہیں، بلکہ میں دے سیرت دیاں کتاباں چ پڑھیا حضرت اے بادشاہ کیا لگا 150 بندہ بلایا تے کیا لگا اے بات تواڈے سنن والی جے، کیا لگا ہر بندہ ایک ایک کوڑا مارے. اے دی کی وجہ کہ جڑی ضرب پہلے وج دیے او زور نال وج دیے. تے کیا لگا کوڑے مارو. میرے امام دے جسم تے کوڑے برسائے جا رہے ہیں تے جسم دا کوئی حصہ نہیں جتوں خون نہیں پیا نکلدا. تے میرا امام کوڑے کھائی جاندا تے پھر بھی بلند آواز لاندا القرآن کلام اللہ. امام صاحب فرما دینے کسے ویلے طبیعت پریشان ہو جاندی کہ اینے کوڑے پیا کھانا حق دی ہو کے تے فرما دینے ایک دن مینوں ایک جیل وچ ڈاکو ملیا. کون ملیا؟ ڈاکو چوریاں کردا سی. ڈاکو ملیا تے کیا لگا جناب مینوں لگدا رب دے کو نیک بندی ہو تے کادے چی آئے ہو؟
امام صاحب فرما دیں اے بادشاہ دا قرآن مخلوق ہے تے میں انا اللہ دا کلام ہے تے وہ آندا ہے امام صاحب میں ایک ڈاکو ہاں میں ایک چورا چوریاں کرنا ڈاکے میری عادت ہے ڈاکے مارنا تے پھڑیا جانا مار پیندی ہے پھر چھڑ دیتا جانا پھر چوری کرنا پھر پھڑیا جانا تے پھر مار پیندی ہے پھر چوری کرنا آندا امام صاحب میں باطل تے ہو کے مارا کھا کے کوڑے کھا کے اپنا موقف نہیں چھڑدا میں باطل نہیں چھڑدا تے ویکھی امام محمد تو تے حق تے وے تے کتے کوڑے کھا کے حق دا دامن نہ چھڑ دیویں تو تے حق تے وے تے کتے کوڑے کھا کے حق دا دامن نہ چھڑ دیویں تے میرے امام فرما دینے اوے بادشاہ وا سن فیصلے ادو ہون گے جدوں تیرا میرا جنازہ اٹھے گا جدوں تیرا میرا جنازہ اٹھے گا فیصلہ ادو ہوئے گا میرے امام دا جنازہ اٹھیا ادھروں جیل وچوں رہا کیتا گیا جیل چوں باہر نکلے تے موت آ گئی تے موت آئی نا ادوں کوئی وائرلیس دا نظام نہیں کوئی نیٹ دا نظام نہیں اخبار دا نظام نہیں کوئی ٹیلی فون کال دا نظام نہیں پر لکھیا تاریخ اندر سیرت نگارہ نے لکھیا جدوں امام احمد دا جنازہ اٹھیا تے بغداد شہر دیاں گلیاں چے پیر رکھن نو جگہ کوئی نہیں پیر رکھن نو جگہ کوئی نہیں بلکہ حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے علامہ صاحب فرما دے ہوندے سن امام احمد بن حنبل دا جنازہ ویکھ کے 20 تو 25,000 یہودی عیسائی مسلمان ہو جان ایک آدھی برکت ہے بولو قرآن پڑھو تے بچیاں نو پڑھاؤ میرے آقا فرماتے نے خیرکم من تعلم القرآن و علمہ ڈگریاں حاصل کرن والیاں نو رب نے بہتر نہیں ٹھیک ہے دنیاوی تعلیم بھی حاصل کرو پر قرآن دی تعلیم بھی حاصل کرو قرآن دی تعلیم ضروری ہے اللہ آقا فرماتے نے خیرکم من تعلم القرآن و علمہ تو اڈے وچوں بہتر ہوئے جڑا قرآن آپ بھی پڑھ دا تے اگے بھی پڑھاندا ہے اگے بھی پڑھاندا تے ہن جڑے میرے یار بیلی دوست احباب بھائی بیٹھے نے میں تہاڈے نال گل کرنی ٹھیک ہے دنیاوی تعلیم اینیاں ڈگریاں حاصل کیتیاں تے باپ فوت ہو گیا باپ دی میت پئی ہے تے کیا سانو ایک بھی دعا ہوندی ہے جڑی اسی جنازے تے پڑھیے اپنے گریبان چ ویکھنا قرآن پڑھو تے قرآن پڑھے گا نا جتھے اپنے واسطے دعا کرے گا اتھے آکے گا ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب کیسی عظیم کتاب لو آخری محبت دا پیغام سنو تے گل مکائیے مولا کی آندے نے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے میں ایتھے گل مکانی جے ایتھے مکانی جے تو انہوں اللہ دی قسم جے جڑا نہ بولے ان اپنی محبت نہ بولنا جے بلکہ میں چاہنا ادھا جملہ تسی بولنا ہے مسجد گونجے کہ قرآن دائے تورات زبور انجیل ویے پر وکھرا شان ماشاءاللہ اینا کو زور ہور لا کے ذرا اینا کو زور ہور لا کے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دایا ترانہ بن جائے ترانہ پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے کیڑی عظیم کتاب او ایک حرف تے نیکی دا مل دی ایک حرف تے نیکی دا مل دی نالے عزت بے بہا مل دی قرآن شفا دا نسخائے نالے نسخائے اطمینان دائے
ادھر والے آندے نے ادھر کی ہویا پر نالے نسخائے اطمینان دائے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے تے کیڑی عظیم کتاب ہویا نازل اے جس رات لوگو ہویا نازل اے جس رات لوگو اس رات دی کیا بات لوگو اے ہزار مہینے یا تو بہتر اے ہزار مہینے یا تو بہتر نہیں حد بننا کوئی شان دائے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان نہ بولو نہ بولو ایتھے ہی رکھا گا ایتھے ہی تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے تے اگلی گل سنو والی جے اور جڑے پیار اے دے نال پا گئے نے سو رب دی جگتے چھا گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس فتح کرن جا رہے ہیں تے حضرت ابو بیتاں دے نے عمر جی سونا لباس پا لو یہودی عیسائی گلاں کرن گے تے حضرت عمر دے نے نہیں اعزنا اللہ بالاسلام کپڑیاں چ عزت نہیں رب نے عزت مینوں قرآن دی وجہ تو دتی ہے رب نے عزت مینوں اسلام دی وجہ تو دتی او میں کیا اینے لوگ رب نے سامنے بٹھا دیتے کہ میں نکمے نو میں فقیر نو میں گناہگار نو قرآن حدیث بیان کرن واسطے تواڈے سامنے بٹھا دیتا کیوں بٹھایا عزت قرآن دی عزت جے خبران زندگی تھی میں خاک چھانتا تھا میرے اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا قرآن نے عزت دیتی ہے جڑے پیار اے دے نال پا گئے نے سو رب دی جگتے چھا گئے نے اے وزارتاں کرسیاں تو ود کے اے وزارتاں کرسیاں تو ود کے اچا مرتبہ کاری قرآن دائے اسی حکم کاری نو پڑھدا جا نالے پڑھ پڑھ جنت چڑھدا جا والناس تائیے جاتے اچا مرتبہ پڑھن پڑھان دائے تے آخری باری ذرا ساری کیا لو تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان